اللہ پاک نے دین بچاون لئی کوئی باج حسین دے چنیا نہیں، اس ذبح عظیم دے سفلینوں کسے وانگ حسین دے بنیا نہیں۔ کلوں گل لانا ہے کلوں نہیں لانا، لگدا ہے پانی سکینے پنیا نہیں، تینوں دی قدر تلاوتاں دی تو قرآن حسین تو سنیا نہیں، تینوں دی قدر تلاوتاں دی تو قرآن حسین تو سنیا نہیں۔ کیا زینب پاک رسول تائیں تیرا گٹن وشان نہیں دتا، پاویں بازو قلم عباس دے تھے پر تیرے علم نو ڈان نہیں دے۔ اساں شام دی گلیاں وچ تیرا بلن قرآن نہیں دیتا، پاویں لٹ گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا، پاویں لٹ گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا۔ آ پوچھ کربل دی دھرتی تے، آ پوچھ کربل دی دھرتی تے کنا آن کے خیمے لائے لے، اے عام مسافر نہ سمجھیو، اے عام مسافر نہ سمجھی، اے شہر مدینیوں آئے لے، پوچھ کربل دی دھرتی تے اکھیاں چوں اتھرو ڈل گئے نے، سانو اپنے غم بھی بھل گئے نے، سانو اپنے غم بھی بھل گئے نے، جیڑے دب دی ریت تے رول گئے نے، جیڑے دب دی ریت تے رول گئے نے، او زہرا پاک دے جائے نے، عام مسافر نہ سمجھی، اے عام مسافر نہ سمجھی، حیدر حیدر دی خاص نشانی ہے، وہ جڑا چلیا لین لئی پانی ہے، جڑا چلیا لین لئی پانی ہے، ایمان ہے ثانیے زہرا دا، مان ہے ثانیے زہرا دا،
جنہیں بازو آپ کٹائے نے عام مسافر نہ سمجھی کدی اکبر ٹھیک ہے چلو اس سے شروع کر لیتے ہیں زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے زہرا تیرے پتران کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینو کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینو اونج صاحب کردار تے انسان بتھیرے نے اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی ایک باری سارے کہیے سبحان اللہ اکبر دی ازاں ورگی دیسی نہ نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے اور آیا اے خدا والوں قرآن اکلائے آیا اے خدا والوں قرآن اکلائے پر زہرا دے گرانے وچ پر زہرا دے گرانے وچ قرآن بتھیرے نے زہرا تیرے پتران دے ایک بھائی نے حکم کیا ہے سلطان بہو کے حوالے سے یہ بھی اسی حوالے سے ایک شعر پڑھ دیتا ہوں جے کر دین علم وچ ہوندا تے سر نے دے کیوں چڑھ دے علم وچ ہوندا تے سر نے دے کیوں چڑھ دے ہو تھارا دا جو عالم تے اگے حسین دے مر دے جے کر من دے او بیت رسولی تے پھر پانی بند کیوں کر دے
کچھ سرور دا کر دے کہ پھر تمبو ہے میں کیوں سڑ دے تے صادق مان تناں دا یا حضرت باہو وہ جڑے سر قربانی کر دے